حشر دے بڑا مشکل بچنا میرا میری قدم قدم تے غلطی ہے پونا آن فرشتہ گھیرا تے مجرم باہوں پیش کرے سے جتے میرے آقا دا سونا ڈیرا سردار میں اس بہانے نال تک لے سونے آقا دا چہرہ جدوں دن حشر دے سوال ہونگے الحمدللہ سنی آئیں صدا یقینے قبر دے اندر بھی قیامت والے دن جداد تمامین رشتدار ایک ذات تمامی آمنہ دلال نکام آئیں پھر پڑھو نا جدوں دن حشر دے جدوں دن حشر دے سوال ہونگے آمین سادے سارا بول رہے آمین سادے آمنہ دے زندہ بات جزاک اللہ دستگیر سے میرا جذبہ دیکھو آمین سادے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے آمین سادے آمنہ دے لال ہونگے وہ جنت جائے گی سواری آتی ماشاءاللہ دستگیر بھائی مفتی صاحب انتے شفت اللہ صاحب دو عالمہ دی زیارت کی آگے حکمان ماشاءاللہ میرے بہت پیارے بھائی بیٹھے ہیں یہ جملہ بھی ہے کہ عشق والا نہیں او جنت جائے گی سواری آتی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے آمین سادے آمنہ دلال ہونگے تے اس پاس رحمت رسول ہوئے گی سنیو والی قسمت سلام آج حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ موقع تے محفل ہو رہی اللہ صحابہ نبی اسم محبت کرتے ہیں کہ اگلا مہینہ محرم دا ہے ماشاءاللہ حضور نواز اللہ سے محبت کرتے ہیں اس سے پاس رحمت رسول ہوئے گی جڑے پاس فاطمہ دے لال ہونگے جڑے پاس فاطمہ دے لال کے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جڑا صدا پڑھتا درود نبی پہ اذان تو پہلے بھی دس پڑھتے ہیں ہاں جی جنازے چیز پڑھتے ہیں نماز پڑھتے ہیں ہر وقت سارا وظیفہ یا ذکر مصطفیٰ یا ذکر خدا ہے توجہ کرے سو جیڑا سچا پڑھتے درود نبی پہ جنت چ مصطفیٰ دے نال ہونگے جنت چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے تے جس بات نہیں سونے دی اس بات دے پلے کیے تسی چھپ بیٹھے ہو نا باتی عبادت نہیں بیٹھے کہ سارے نہیں بندہ چوچو چون کرے کرے فائدہ نہیں لگتا جس بات نہیں چھوڑے دی اس بات دے پلے کیے جس رات ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے سرکار دی حاکم خیر بنا ہر ذات دے پلے کیے کائنات علی جے نہ ہوئے کائنات دے پلے کیے نعرہ حیدری جدوں دن حشر دے سوال ہونگے آمین سادے
شبیر دے نالے قبلہ مفتی چکچلا صاحب اکھیاں کھول کے وے سی چلیا اے جہان شبیر دے نالے سارا جگ قرآن دے نال ہوندا قرآن شبیر دے نالے جڑا جگ بیٹھے حسانی میرے سبحان اللہ سارا جگ قرآن دے نال ہوندا قرآن شبیر دے نالے حاکم دے دل وچ جو بھی ہے ارمان شبیر دے نالے کائنات دا غیرت مند ہر انسان شبیر دے نالے جدوں دن حشر دے سوال ہون گے ہمیں سارے